الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کملی والے تے درود پاک پڑھنا میرے اللہ تبارک و تعالی دی ڈیمانڈ ہے۔ تسی اگر اللہ سبحانہ و تعالی دی ڈیمانڈاں نو پورا کرو گے تے اللہ رب رحمان تاڑے ساریاں دے گناہاں نو معاف فرما دے گا اور جنت دا داخلہ عطا فرما دے گا، کیونکہ حضور تے درود پاک پڑھنا میرے اللہ دا حکم ہے۔ اللہ فرماندا ہے میں اپنے نبی تے درود پاک بھیجنا، ایمان والےو تسی بھی میرے نبی تے درود پاک پڑھو، اور اس بات نو صدیاں تا صدیاں گزر چکیاں، ہر عالم دوران آ رہے کہ آپ علیہ السلام تے درود پاک پڑھیا جاوے، اور اللہ تبارک و تعالیٰ دا احسان ہے کہ جس دی دتی ہوئی توفیق دے نال اج میں جیسا ایک ادنا جا طالب علم جس نو اللہ نے توفیق عطا فرمائیے کہ وہ اپنے محبوب دے بارے گل بات کر سکے، یعنی کہ آپ علیہ السلام دی شان نو بیان کر سکے۔ اللہ تبارک و تعالیٰ نے کملی والے محبوب نو اینی شان عطا فرمائیے، آج میں اپنے علم دے مطابق آپ علیہ السلام دی شان نو بیان کرنا ہے تاکہ ہر خاص و عام بندے نو پتہ چل سکے کہ جس تے درود پاک پڑھن دا حکم میرا رب کریم فرما رہا انہاں دی شان کی ہے۔ اللہ کریم نے اس کائنات نو تخلیق فرمایا یعنی بنایا، تے لکھن والے محققین نے لکھیا، کوئی کہندا ہے کہ اللہ سبحانہ اللہ نے اس کائنات دے اندر 1000 مخلوق نو پیدا فرمایا، کوئی 18,000 دا ذکر کردا ہے، کوئی 24,000 کہندا ہے، کوئی 28,000 دا ذکر کردا ہے، لیکن ناظرین سمجھن والی اور سوچن والی گل یہ ہے کہ اللہ تبارک و تعالی نے انسان نو تمام مخلوقات دے اندروں سب تو اعلیٰ بنایا ہے، یعنی سب تو شان والا بنا، اور تمام نوح انسانی دے اندروں اللہ تبارک و تعالی نے تمام نوح انسانی دے اندروں 1,24,000 تو کم و پیش پیغمبران سب تو اعلیٰ مقام عطا فرمایا ہے، اور 1,24,000 پیغمبران دے اندروں اللہ سبحانہ و تعالی نے 5 رسولان سب تو اعلیٰ مقام عطا فرمایا، جس دے اندر حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام،
حضرت موسیٰ علیہ السلام اور سب تو ود کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اور ایتھے ہی بس نہیں، اللہ تبارک و تعالیٰ نے اس جہان دے نظام نو چلاؤن دے واسطے 5 عالماں نو تخلیق فرمایا ہے، یعنی 5 عالماں نو بنایا ہے. میرا تے میری جماعت دا یہ عقیدہ ہے کہ انہاں 5 عالماں دے اندر آپ علیہ السلام دی شان میرے رب تعالیٰ نے سب تو اعلیٰ بنایا ہے. پہلا عالم عالم ارواح، دوسرا عالم عالم بطن، تیسرا عالم عالم دنیا، چوتھا عالم عالم قبر، 5واں عالم عالم حشر. عالم ارواح دے اندر مولا کریم نے تمام تر نبیاں دیاں روحاں نو جمع فرمایا اور میرے پاک محبوب علیہ السلام دا ذکر فرمایا. ہن ذکر کرن والا خدائے سامعین 1,24,000 انبیاء نے. پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا عالم ارواح بھی سب تو اعلیٰ. جب میرے محبوب علیہ السلام عالم بطن دے اندر آئے کہ اما جان آمنہ فرماندیاں سجدہ نے فرمایا میں خواب دیکھیا، خواب دے اندر ایک روشنی دیکھی، اس روشنی دلال میرے رب تعالیٰ نے شام دے محلات نو روشن فرمایا، یعنی کیسے کس طرح نو روشن فرمایا. تو پھر پتہ یہ چلیا کہ آپ علیہ السلام دا عالم بطن بھی سب تو اعلیٰ. اور جب محبوب علیہ السلام دنیا چاہے اللہ اکبر اللہ تو میرا رب کریم پتہ کی فرماندہ ہے، فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. اللہ فرماندہ ہے محبوبہ تینوں سب دے واسطے رحمت بنا کے بھیجا. اس کے اندر اپنے بھی آ گئے، بگانے بھی آ گئے، سجن بھی آ گئے، دشمن بھی آ گئے، امیر بھی آ گئے تو غریب بھی آ گئے. اللہ کہتا سب دے واسطے رحمت بنا کے بھیجا. ہوں میرے پاک محبوب علیہ السلام عالم قبر دے اندر موجود نے. حضور دی قبر سب تو اعلیٰ، سب تو شان والی تے سب تو مقام والی. عالم محشر نو قائم کیتا جاوے گا. صحیح البخاری دے اندر آندہ ہے کہ آپ علیہ السلام عالم محشر دے اندر آن گے، حضور دے ہاتھ مبارک دے اندر ایک چنڈا ہوئے گا جس دا نام الواء الحمد ہے. اور اس دن اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا ہے اللہ سانو حضور دا ساتھ نصیب فرمائے. ایتھے ہی بس نہیں، مشکات المصابیح دے اندر روایت ہوندی ہے کہ محبوب علیہ السلام نے فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے جہنم دے دونوں کناریاں تے ایک پل بنایا ہے جس میں پل صراط کیا جاندہ ہے. اور محبوب علیہ السلام نے فرمایا کہ اس پل تو ہر جن و انس نے گزرنا ہے اور سب تو پہلا میں اپنی امت نو لے کر کے اس پل دے اوپروں دی گزراں گا. اور حضور نے فرمایا کہ اس پل تو ہر بندہ اپنے عمل دے مطابق گزرے گا. یعنی کوئی بندہ بجلی دی رفتار دے نال، کوئی بندہ ہوا دی رفتار دے نال، کوئی بندہ جناب والا ایک گھوڑے دے دوڑن دی رفتار دے مطابق، کوئی بندہ انسان دے دوڑن دے مطابق، کوئی بندہ پیدل چلن دے مطابق، کوئی رینگ دا ہویا بہرحال وہ پل نو کراس کرے گا. میرے اللہ تبارک و تعالیٰ نے اس پل تے کرینا لگائیاں ہونگیاں، آکڑے لگائے ہونگے جڑے جہنمیاں نو پکڑ پکڑ کے ایسا جہنم دے اندر پھینک رہے ہونگے. آپ علیہ السلام نے فرمایا اس دن ہر انبیاء دی زبان تے ہوئے گا اللہم سلم اللہم سلم اللہم سلم. اے اللہ سلامتی نال گزار، اے اللہ سلامتی نال گزار. جامعہ ترمذی دی روایت ہے کہ پاک محبوب علیہ السلام نے فرمایا کہ جس نے اس دنیا دے اندر سب تو زیادہ میرے تے درود پاک پڑھیا وہ قیامت والے دن سب تو زیادہ میرے قریب ہوئے گا. گل کرنے کا مقصد یہ ہے کہ آپ علیہ السلام تے ویر درود پاک پڑھیا کر. اج اگر اس پاک نبی دے واسطے بولے گا ویروں نے اوتھے تیرے واسطے بولنا ہے جتھے کوئی بولن والا نہیں ہوئے گا. پر ذرا محبت نال گونج پہ جائیں اللہم صلی علی محمد وعلا
آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اور تمنا ہے کہ دنیا میں کچھ کام کر جاؤں، اگر ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ ویر اس وقت دے بارے سوچیا کر جب زمین پھٹ جاوے گی، آسمان پھٹ جاوے گا، پہاڑ ریزہ ریزہ ہوں گے، جب میزان نو قائم کیتا جاوے گا اور تیرے میرے مال نو تولیا جاوے گا، اللہ رسول دی محبت دل دے اندر بٹھا کے لے جا، اللہ رسول دا پیار بٹھا کے لے جا۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ اور فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اور بندہ لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لکھاں اور کروڑا مرتبہ درود و سلام ہوگے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نام نامی اور اسم گرامی دے اوپر۔ ناظرین، آج جڑا میرے ذمے حافظ رضوان بھائی اور حافظ عتیق بھائی نے مضمون لگایا ہے وہ ہے شان محمد۔ اللہ تبارک و تعالیٰ دے کولو دعا ہے کہ اللہ آپ علیہ السلام دی شان اور آپ دی اطاعت نو بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ حضور دی شان ہے کہ آپ علیہ السلام دی شان دے بارے یا تو رب رحمان جاندہ ہے یا عرشہ والا مہمان خود جاندہ ہے۔ باقی ہر بندہ اپنے اپنے ظرف اور اپنے اپنے علم دے مطابق بیان کریا کر دے۔ سو کرنے دی جناب والا آج کوشش کرنے لگا، اللہ تبارک و تعالیٰ جن کو دعا ہے اللہ بیان کرنے دے، اس سے عمل کرنے توفیق عطا فرمائے۔ میرے پاک محبوب دی شان ہے کہ حج حضور دنیا تے آئے نہیں اور آپ دے آن تو 4000 سال پہلا کوئی محقق لکھ دائے کہ 4095 سال پہلا جناب ابراہیم علیہ السلام اور جناب اسماعیل علیہ السلام نے بیت اللہ تعمیر بنایا۔ اور جس میں بیت اللہ تعمیر ہو گیا نا، ان باپ تے بیٹا کھڑے میں کہ اللہ تبارک و تعالی دی طرف آواز آئی، فرمایا خلیل آج کچھ مانگتے سائیں۔ تو میں صدقے جاواں اگر جناب خلیل الرحمان ساڑے ورگے ہندے تو کہندے اللہ آج خود فرمائی کچھ مانگ، اللہ مال عطا فرما، اللہ سونا عطا فرما، اللہ چاندی عطا فرما، اللہ احد پہاڑ نو سونے دا بنا۔ لیکن ویرا انہاں چیزاں دی ڈیمانڈ نہیں کیتی۔ جناب خلیل الرحمان اس توحید دے پیکر نے چیز رب دے کولوں منگی تے ایسی منگی جڑی اے سارے جہان دے نالوں شان والی مقام والی۔ واہ قرآن تیری عظمت تو قربان جاواں۔ تے جناب ابراہیم علیہ السلام آپ فرمایا اس طرح ہتھاں نو اٹھا لیا، آپ فرمایا آؤ اللہ دا قرآن بولیا، فرمایا ربنا وابعث فیہم رسول منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ فرمایا اللہ
میں تیرا بیت اللہ تعمیر فرما لیا, کعبۃ اللہ تعمیر فرما لیا, ہن اس دا امام عطا فرما دے, ایک رسول عطا فرما دے. میرے رب کریم نے فرمایا خلیل اے سارا کچھ تو میرے واسطے کیتا, میرے کولوں بیت اللہ دا ایمان منگیا, ایک رسول منگیا ہی, اب منگیا تو اپنی مرضی نالے, پر دینا میں اپنی مرضی نالے, ایمان بھی تینوں دیواں گا جڑا سارے انبیاء دا سردار ہی بن کے آن والا ہے. تو میں قربان جاواں جب حضور دنیا چاہ گیا نا, بات بڑی سننے والی کہ میرے پاک محبوب علیہ السلام مسجد نبوی دے سین دے اندر بیٹھے ہیں. جناب عبداللہ بن عمر ارشاد فرما رہے ہیں رضی اللہ تعالیٰ, فرماندے نے ایسا ہی مسلم ہے, کتاب الایمان چیپٹر دی پہلی حدیث ہے. فرماندے نے میں اپنے باپ عمر بن خطاب دے کولوں سنیا کہ پاک محبوب علیہ السلام دی محفل مبارک کے صحابہ کرام موجود نے, ایک آن والا شخص آیا, اس آن والے شخص دے والاں دا رنگ کالا ہے, اس دے کپڑیاں دا رنگ سفید ہے, اس دا چلدا آیا تے میرے پاک محبوب علیہ السلام دے گھٹنے دے نال گھٹنا لگا کے بیٹھ گیا اور اس نے سوال کرنے شروع کر دیا. کہ فرمان لگا وقال یا محمد اخبرنی عن الاسلام, کہ اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مینو خبر دیو, یعنی مینو دسو کہ اسلام کی ہے. تو جگہ دے پیر نے فرمایا فقال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان اسلام ان تشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت. فرمایا کہ اسلام یہ ہے کہ اللہ نو الہ منیا جاوے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رسول منے جائے, نماز نو قائم کیتا جاوے, زکات دے دیتا جاوے, رمضان دے روزے رکھے جان تے بیت اللہ دا حج کیتا جاوے اگر ہو سکے. کہندا صدقتا, تسی سچ فرمایا ہے. تو جناب عمر فاروق فرمان لگے کہندے کہ اے آن والا شخص سوال بھی خود کر رہا ہے, اس دا جواب بھی خود ہی کیتی جا رہا ہے, تصدیق بھی خود کر رہا ہے, اس نے ایک اور سوال کیتا. کہندا حضور ایمان کیا ہے؟ آپ علیہ السلام نے فرمایا اللہ تے ایمان, اس دے فرشتیاں تے ایمان, اس دیاں کتاباں تے ایمان, اس دے رسولاں تے ایمان, اچھی بری تقدیر تے ایمان. کہندا صدقتا. کہندا احسان کیا ہے؟ محبوب علیہ السلام نے فرمایا احسان ہے کہ نماز نو اس طریقے دے نال ادا کیتا جاوے, اس خشوع خضوع دے نال ادا کیتا جاوے کہ جیسا تسی اللہ نو دیکھ رہے ہو, اگر ایسا نہیں تو اس طریقے دے نال ادا کیتا جاوے کہ اللہ تانوں دیکھ رہے ہیں. کہندا اس دنیا دے اندر قیامت کدوں آئے؟ محبوب علیہ السلام نے فرمایا کہ جنہ قیامت دے بارے پوچھنے والا پوچھ رہا ہے, جتنا اس نو پتا ہے اتنا دسن والے نو پتا ہے. کہندا آقا قیامت دیاں نشانیاں بتاؤ. حضور نے قیامت دیاں نشانیاں بارے ارشاد فرمایا, کہندا صدقتا. تھوڑی دیر ہوئی یہ اٹھ کے چلا گیا. میرے پاک محبوب علیہ السلام فرمان لگے او میرے صحابہ تسی جان دے بو اے کون سی؟ جناب ابو بکر جناب عمر فاروق فرمان لگے آقا اللہ اس دا رسول بہتر جان دے. میرے پاک محبوب نے فرمایا فإنہ جبریل اتاکم یعلمکم دینکم. فرمایا ہو میرے صحابہ اے جناب جبریل امین سن جڑے تاڈے کول اللہ دا دین پہچان واسطے آئے سن. انہیں تھے کہ سوال کرنا کہ بے شک جناب جبریل آسمان تو آئے نہیں, بے شک اللہ نے بھیجے, بے شک مسجد نبوی دے اندر آئے نہیں, بے شک صحابہ کرام دے پاس آئے نہیں, لیکن انہاں باتاں دی ویر ڈائریکٹ آ کے وضاحت نہیں کیتی کیونکہ جبریل دا یہ عقیدہ ہے کہ انہاں باتاں دی پویں میں آسمان تو آیا پویں مینوں اللہ نے بھیجا ہے, انہاں باتاں دی اگر ڈائریکٹ آ کے صحابہ کرام دے کول وضاحت کراں گا صحابہ نہیں مننا, صحاب نہیں منن گے. صحاب کدوں منن گے؟ صحابہ اودوں مننے جدو یہ باتاں میرے پاک محبوب علیہ السلام دی زبان نبوت دے نال اٹیچ ہو کے نکلن گیاں, پھر دین بنے گا, پھر صحابہ مننا. یہ کل کرن دا مقصد یہ ہے کہ ویر دین اوہی ہے جنہاں میرے پاک محبوب علیہ السلام دی زبان نبوت دے اندروں نکلیا ہے.
اور صحابہ نے عمل کیتے وہ دین ہے۔ میرے آقا دی شان کو عام شان ہے۔ اللہ اکبر اللہ۔ میں ایک مثال دے کے سمجھانا کہ اللہ تبارک و تعالی نے اس کائنات دے اندر جناب یوسف علیہ السلام نو اینا حسن عطا فرمایا، اینا حسن عطا فرمایا کہ مصر دیاں گلیاں دے اندر جناب یوسف دے حسن دے چرچے، جناب والا گھر گھر اندر جناب یوسف دے حسن دے چرچے ہو رہے ہیں۔ لیکن ویرا سوال یہ کرنا چاہ رہے ہیں حسن یوسف تے فدا کتنے ہوئے؟ صرف ایک زلیخا۔ تو میں قربان جاواں جب تیرے میرے پیر دیاں واریاں آئیاں نا، جب سراج منیر دیاں واریاں آئیاں نا، جب بدر منیر دیاں واریاں آئیاں نا، جب سیما دے ویر دیاں واریاں آئیاں نا، کہ اللہ تبارک و تعالی خود فرماندا ہے اذا ذکرت مائی، فرمایا کملی والیا تیری شان ایسی بنائیے کہ جتھے جتھے نہ رب رحمان دا ذکر ہوئے گا نال تاڈا بھی ذکر ہوئے گا۔ انسان دی زندگی نو دیکھ کے دیکھ لو کہ انسان دا کوئی ایسا عمل ہے ہی کوئی نہیں کہ جس دے اندر وہ ذکر خدا کرے تو ذکر مصطفیٰ نہ کرے۔ شان ہے میرے آقا۔ اللہ تبارک و تعالیٰ نے انہی شان عطا فرمائیے کہ اس جہان دے اندر اگر کوئی بادشاہی کرنا چاہتا ہے تو انہوں مسجد نبوی دے ممبر تے بیٹھے اس خطیب نو دیکھنا پوے گا۔ اس دنیا کائنات دے اندر کوئی خطابت کرنا چاہتا ہے، کوئی صدارت کرنا چاہتا ہے، کوئی امامت کرنا چاہتا ہے، میرے پاک محبوب علیہ السلام دے اس وے حسنہ نو دیکھنا پوے گا۔ اس کائنات دے اندر کوئی باپ دا کردار ادا کرنا چاہتا ہے، جناب فاطمہ الزہرا دے باپ نو دیکھنا پوے گا۔ کوئی نانا دا کردار ادا کرنا چاہتا ہے تے جناب حسین دے نانا کریم نو دیکھنا پوے گا۔ اس کائنات دے اندر کوئی آقا دا کردار ادا کرنا چاہتا ہے، جناب بلال دے آقا نو دیکھنا پوے گا۔ اس کائنات دے اندر کوئی یار دا کردار ادا کرنا چاہتا ہے تے جناب ابوبکر صدیق دے یار نو دیکھنا پوے گا۔ وہ عام شان ہے۔ اللہ اکبر اللہ۔ اے ساریاں خوبیاں میرے پاک محبوب علیہ السلام دے آشان شان دے نال نے میرے رب کریم نے عطا کر فرما کر کے پھر فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ یہ شان میرے نبی دی۔ تو پھر اللہ دا قرآن بولیا ہمارا رب کریم فرما رہے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ فرمایا میرے پاک نبی نو اللہ کریم نے شانہ اتنی عطا فرمائیاں نہیں، مقام ایسا عطا فرمایا وے اس کائنات دے اندر ابیرا دسنا یہ چاہ رہا ہوں بندہ بندے دی گواہی دے وے تو یقین کریا کر نہیں میاں بندے نے بندے دی گواہی دیتی ہے، بندہ بڑا نیکوکار ہے اس کائنات دے اندر کاری صاحب کسی دی گواہی دے تو اس پہ یقین کریا کر نہیں میاں کاری صاحب نے گواہی دیتی ہے بندہ بڑا نیک ہے۔ پر میں قربان جاواں جے میرے پاک معبود دیاں واریاں آؤ اللہ دا قرآن گواہی دے رہے ہیں، رب رحمان گواہی دے رہے ہیں۔ میرے رب کریم نے فرمایا میرے پاک نبی نو اس دنیا دے اندر مقام کتنا عطا فرمایا وے، شان کتنی عطا فرمائی وے۔ میں تینوں پاک محبوب دا مقام بتاواں، سرکار مدینہ دا مقام بتلاواں، سراج منیر دا مقام بتلاواں، بدر منیر دا مقام بتلاواں، سیما دے ویر دا مقام بتلاواں۔ اس کائنات دے اندر عرض کرنا چاہ رہا ہوں جے میرے پاک محبوب دے فرمایا زلف دا ذکر آیا آؤ میرے اللہ دا قرآن بولیا، جے میرے پاک معبود دے چہرہ دا ذکر آیا آؤ اللہ دا قرآن بولیا فرمایا والضحی واللیل اذا سجی ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ جے میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام فرمایا حضور دے گھر دا ذکر آیا، حضور دے شہر دا ذکر آیا آؤ اللہ دا قرآن بولیا والتین والزیتون والطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ جے میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام فرمایا حضور دی بات دا ذکر آیا آؤ اللہ قسماں اٹھا رہے اللہ دا قرآن بولیا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی۔
فرمایا اس کائنات دے اندر جے حضور دی شان دا ذکر آیا آؤ اللہ دا قرآن بولیا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آبائهم فهم غافلون۔ ہاں میں تینوں پاک محبوب دا شان سناواں، میں تینوں سرکار مدینہ دا مقام بتلاواں اس کائنات دے اندر۔ ہاں میرا رب کریم دا قرآن بول رہے، میرا اللہ کریم فرما رہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا محبوبہ اس کائنات دے اندر فرمایا سونیا محبوبہ تینوں چمکدا ہویا چراغ بنا کے بھیجا وے، چمکدا ہویا آفتاب بنا کے بھیجے۔ ویرا جی ہجے بھی سمجھنا آئی تینوں تیری زبان دے اندر سمجھاواں اس دنیا دے اندر فرمایا ویرا جتے ساری دنیا دے فرمایا امامہ دے مقام دی انتہا ہوندی وے اوتھے کہ تبا تابی دے مقام دی ابتدا ہوندی وے جتے سارے تبا تبعین دے مقام دی انتہا ہووے اوتھے کہ تابی دے مقام دی ابتدا ہوندی وے جتے سارے تابعیاں دے مقام دی انتہا ہووے اوتھے کہ صحابی دے مقام دی ابتدا ہوندی وے جتے تمام صحابہ دے اندر صحابہ دے کرام دے فرمایا مقام دی انتہا ہووے اتے حجت الوداع دے حاجیاں دے مقام دی ابتدا ہوندی وے جتے حجت الوداع دے حاجیاں دے مقام دی انتہا ہووے اتے 313 بدریاں دے مقام دی ابتدا ہوندی وے جتے 313 بدریاں دے مقام دی انتہا ہووے اتے حدیبیہ دے مقام دی ابتدا ہوندی وے جتے حدیبیہ دے مقام دی انتہا ہووے اتے عشرہ مبشرہ دے مقام دی ابتدا ہوندی وے جتے عشرہ مبشرہ دے مقام دی انتہا ہووے اتے خلفاء راشدین دے مقام دی ابتدا ہوندی وے جتے خلفاء راشدین دے مقام دی انتہا ہووے اتے حیدر قرار دے مقام دی ابتدا ہوندی وے جتے حیدر قرار دے مقام دی انتہا ہووے اتے شیر خدا دے مقام دی ابتدا ہوندی وے جتے شیر خدا دے مقام دی انتہا ہووے اتے مولا عثمان دے مقام دی ابتدا ہوندی وے جتے مولا عثمان دے مقام دی انتہا ہووے اتے مولا عمر دے مقام دی ابتدا ہوندی وے جتے مولا عمر دے مقام دی انتہا ہووے اتے مولا ابو بکر صدیق دے مقام دی ابتدا ہوندی وے جتے مولا ابو بکر صدیق دے مقام دی انتہا ہووے اتے 1,24,000 پیغمبراں دے مقام دی ابتدا ہوندی وے جتے 1,24,000 پیغمبراں دے مقام دی انتہا ہووے اتے کلے میرے کملی والے دے مقام دی ابتدا ہوندی وے۔ اس طرح کہہ لاں کوئی شان نہیں حضور دی شان ورگا پویں لاکھ شاناں والا کسے دا نہ ہووے۔ اے سونا بولدا اے موتی رولدا اے ادا زمین آسماناں تے نہ ہووے۔ انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ فرمایا میرا اللہ تبارک و تعالیٰ فرما رہی اس کائنات دے اندر فرمایا محبوبہ تینوں چمکدا ہوا آفتاب بنا کے بھیجے چمکدا ہوا چراغ بنا کے بھیجے پر اللہ تیرے محبوب دا تا ثانی کوئی نہیں اس دے ورگا کوئی نہیں اس دی مثل کوئی نہیں۔ ہن خود ہی فرما رہی وداعیا اللہ باذنہ وسراجا منیرا خود ہی اپنے محبوب نے فرمایا چمکدے ہوئے آفتاب دے نال تشبیہ دے رہے ہیں چمکدے ہوئے چراغ دے نال تشبیہ دے رہے ہیں۔ اللہ سی سمجھنا چاہ رہا تیرے محبوب دا مقام کیے حاضرہ مسلمانوں تینوں حضور دا مقام بتلاواں اس کائنات دے اندر تیری اور میری ماں اما جی عائشہ امہات المومنین طاہرہ مطہرہ عابدہ زاہدہ فرمان دیاں نے آؤ وے بچوں تانوں میں سمجھانی ہاں سورج دے اندر فرق ہوندا وے سورج دے اندر فرق ہویا کردا وے۔ ایک سورج دنیا دے والا ہے جس دے چہرے نوں کدی گرہن بھی لگ جایا کردا جس دا چہرہ بدلیاں دے پیچھے بھی چھپ جایا کردا جڑا کدی طلوع بھی ہویا کردا جڑا کدی غروب بھی ہویا کردا پر ایک سورج آمینہ دلال والے جڑا ربیع الاول دے پاک مہینے دے اندر اما جی آمنہ دی گودے مبارک دے اندر طلوع ہویا وے جس دی نبوت دیاں کرنا قیامت تک غروب نہیں ہون گیاں۔
جس دے چہرے نو گرین نہیں لگے گا، جس دا چہرہ بدلیاں دے پیچھے نہیں چھپے گا، مٹتے ہیں مٹ جائیں گے عطا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کملی والا نام تیرا۔ ان آتینک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر۔ فرمایا سونے اس کائنات دے اندر تینوں تنہا تنہا کہن والے دا نام مٹ جائے گا، تیری نبوت دا سورج قیامت تک چمکدا رہے گا، دمکدا رہے گا۔ یہ ہے شان میرے آقا دی، یہ ہے مقام میرے نبی دا۔ لیکن ویرا ہے تو میرے نبی دی شان سی نا کہ میرے نبی دا کردار اللہ اکبر اللہ۔ کدی تمہیں میرے پاک محبوب علیہ السلام دی زندگی دے بارے پڑھیا کر، حضور دی زندگی دے بارے سوچیا کر۔ اس پاک نبی نے اس امت دے واسطے ویرا اتنے درد اٹھائے، اتنا دکھ اٹھایا، کدی انہاں گلاں دے بارے سوچیا کریں تو ویرا لگ لو جائے۔ میں تا کیا کرنا کہ آج دی توحید بڑی سوکھی ہے، آج دا پیغام دینا بڑا سوکھا ہے، آج دا باز بڑا سوکھا ہے، آج دا جناب والا اس دنیا دے اندر سمجھانا بڑا سوکھا ہے۔ واہ کملی والے تیری شان تو قربان جاواں، تیرے مقام تو قربان جاواں۔ میں تینوں پاک محبوب دی زندگی دساں، سرکار مدینہ دا مقام دساں۔ میرے پاک محبوب فرمایا اس کائنات دے اندر اللہ دی توحید دی خاطر کتنے دکھ اٹھائے نہیں، تیری خاطر کتنے دکھ اٹھائے، اس امت دی خاطر کتنے دکھ اٹھائے نہیں۔ اس کائنات دے اندر فرمایا میرے پاک نبی ایک دن پر سرکار مدینہ فرما رہے نہیں، میرے پاک نبی فرمایا ادھر کعبۃ اللہ دی طرفوں نکلے نہیں، ادھر مکے دی طرفوں نکلے۔ میرے پاک نبی فرمایا اج کعبے والے نہیں سن دے، اج میں طیف دی بستی دے اندر جا کے اللہ دی توحید نو بیان کرنا وے، اللہ دی اگوائیاں نو بیان کرنا وے۔ ادھر سرکار مدینہ جا رہے نہیں، میرے پاک نبی جا رہے نہیں۔ ذرا دیکھا کر کہ میرے پاک نبی نو تیریاں فکراں نہیں، کتے میریاں فکراں نہیں، کتے زمانے دیاں فکراں نہیں، کتے کائنات دیاں فکراں نہیں، کتے سفر دیاں مصیبتاں نہیں۔ ویرا اج تو تبلیغ کرن واسطے جاویں، اج میں تبلیغ کرن واسطے جاواں، لوگ پھلاں دیاں پتیاں بارش برسایا کردے نہیں، پر میں قربان جاواں محبوبہ تیری شان تو قربان جاواں۔ اج سرکار مدینہ جا رہے نہیں، اج میرے پاک نبی جا رہے نہیں، پر لوگ پتھر برسا رہے نہیں۔ ادھر فرمایا عرض کرنا چاہ رہا ہوں نہ دنیا نہ دولت نہ اقتدار دا لالچ میں سرکار نو لوگ اس دنیا دے اندر لالچ ہے تو بس اتنا کہ دنیا دا ہر بندہ میرے رب دی بنائی ہوئی جنت دا حقدار بن جاوے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پاک نبی نو اتنی احسان ہے کہ اس کائنات دا ہر بندہ میرے رب دی بنائی ہوئی جنت دا حقدار بن جاوے۔ ادھر سرکار مدینہ جا رہا نہیں، میرے پاک نبی جا رہا نہیں۔ ادھر فرمایا وقت گردہ گردہ طیف دی بستی قریب آ رہی ہے، میرے پاک نبی نے اعلان فرما دیتا ہے اقول لا الہ الا اللہ تفلحون۔ کہو طیف والے اللہ کہے، کہو اللہ کہے۔ اس دنیا دے اندر فرمایا عرب و عجم دے مالک بنو گے، اس کائنات دے اندر فرمایا عرب و عجم دے مالک بنو گے۔ پر ظالماں میرے پاک محبوب دی بات نہیں سن رہے، انہاں میری سرکار دے پیچھے گنڈے موالی شریر بچے لگا چھوڑے نہیں، جڑے سرکار مدینہ نو پتھر مار رہے نہیں۔ میں تینوں دسا اللہ دی توحید کیا آیا کر دیئے۔ ادھر سرکار مدینہ تبلیغاں کر رہے نہیں، کوئی میرے پاک پیغمبر دی تعمیر تشبیہ کر رہا ہے، کوئی میرے پاک محبوب نو باتاں کیتی جا رہا ہے، کوئی میرے پاک محبوب نو اتنیاں باتاں کر رہے ہو۔ اس کائنات دے اندر فرمایا تھانو نبی کیویں بنایا ہے، اللہ نے نبی کیویں بنایا ہے۔ اس کائنات دے اندر اگر تانو نبی بنایا ہوندا اللہ عتبہ شہبہ نو نبی بنادا، تانو اس کائنات دے اندر نبی کیویں بنایا؟ تہاڈی تے اس دنیا دے اندر ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں، شالا مرنا نہ باپ کسے دے تے نہ ہون یتیم بچارے۔ اس دنیا تے یتیماں تائیں پھر سینے کون لگاوے؟ اس کائنات دے اندر میرے پاک محبوب اگے بڑھدے جا رہے ہیں، ادھر حسین دے نانا کریم اگے بڑھدے جا رہے ہیں۔ ایک سالم اگے آیا اور دوسرا اگے آیا، ایک نے پتھر مارا، میرے پاک نبی دے سینے پاک تے پتھر لگاوے۔ میں تینوں دسا اللہ دی توحید کیا آیا کر دیئے۔ آج دی توحید بڑی سوکھی ہے، آج دا پیغام بڑا سوکھا، آج دا آواز بڑا
سوٹا کملی والیا تیری شان تو قربان جاواں اس نے پتھر مارا میرے پاک محبوب دے سینے پاک دے پتھر لگ گئی حضور دا سینہ پاک زخمی ہے اے دیکھ کی ظالم اگے بڑھ رہی دوسرا آگے بڑھیا ایک نے پتھر مارا میرے پاک نبی دے اونٹاں مبارکاں تے پتھر نکلے لگائے اے دے خون نکلدا جا رہا ہے خون نکلدا جا رہا ہے خون نکلدا جا رہا ہے میرے پاک محبوب دے قدم مبارک زخمی نے ہونٹ مبارک زخمی ہے سینہ مبارک زخمی ہے اے دے خون نکلدا جا رہا ہے اے فرمایا عرض کرنا چاہ رہا ہوں اللہ نے جبریل نو بھیج دیتا ہے جبریل حاضر ہو گئے آقا حکم ہوے آقا حکم ہوے انہاں دے واسطے بد دعا کرو نا اے بستی تباہ و برباد ہوے گی میں تینوں اپنے نبی دا کردار بتاواں تینوں اپنے نبی دی شان بتلاواں اس کائنات دے اندر میرے رب کریم نے کملی والے پاک محبوب نو فرمایا اب شاناں کتنی عطا فرمائیاں نے بنا کے کی بھیجئی اے جبریل عرض کردا ہے آقا حکم ہوے انہاں دے واسطے بد دعا کرو نا میرے پاک محبوب نے فرمایا نہیں میں انہاں دے واسطے بد دعا نہیں کراں گا میں انہاں دے واسطے ہدایت دی دعا کراں گا ادھر عرض کرنا چاہ رہا ہوں ادھر صحابہ کرام عرض کر لگیں حضور دے غلام عرض کر دینے آقا ظالمہ ظلم دی انتہا کر چھوڑی دیں آقا ظالمہ ظلم دی انتہا کر چھوڑی دیں اس دنیا دے اندر فرمایا انہاں دے واسطے بد دعا کرو نا انہاں دے واسطے بد دعا کرو نا اتباہ و برباد ہوں گے میرے پاک نبی فرمایا اور میرے غلاموں میں انہاں دے واسطے بد دعا نہیں کراں گا دیکھو ہو طیف دی بستی ہے جتے اج جا کے دیکھنا ہر سو اللہ دی گواہی دی آواز آ رہی ہیں میرے پاک نبی دی گواہی دی آواز آ رہی ہیں مسلمانہ تینوں اس نبی دا کردار بتلاواں تینوں اس دی شان بتلاواں میرے نبی دا کردار کیسا کردار ہے تھوڑیاں دیراں گزریاں میرے پاک نبی فرمایا ایک دن مصلا بچھا لیا ادھیاں راتاں دا وقت ہو گیا سرکار مدینہ روئی جا رہے نہیں اتنا روئے اتنا روئے اتنا روئے کہ اللہ کریم نے جبریل نو بھیجا فرمایا جا جبریل ذرا جلدی جانا میرے محبوب دے کولوں پوچھ کے آنا فرمایا محبوبہ کیوں رونا ہے آج کیوں رو رہے ہیں آج کیوں زارو کتار رو رہے ہیں کیوں اکھیاں مبارکاں دے وچوں آنسواں دیاں لڑیاں بہندیاں جا رہیاں نے میرے پاک نبی نے فرمایا میرے پاک نبی فرمان لگے جبریل واپس چلا جا میں تو اپنی امت دے واسطے رو رو دعا کر رہا ہوں فرمایا اس امت دے واسطے رو رو دعا مانگ رہا ہوں جبریل واپس گیا وے اللہ کریم نے فرمایا جا جبریل دس دے جا کے میں رحم کراں گا میں رحم کراں گا میں رحم کراں گا اس کائنات دے اندر ویرا میرے پاک نبی دا کردار ہے میرے پاک نبی دی شان ہے اج اس کائنات دے اندر اگر محبت دے بارے سوچنا ہوئے کہ سب تو زیادہ اولاد دے نال باپ محبت کریا کردا ہے پر میں قربان جاواں میرے نبی دی محبت اسی دنیا تے نہیں آئے کہ سونا رو رو کے ساڈے واسطے دعا کر رو رو کے اللہ کریم دے کولوں دعاواں منگی جائے اج سنتے محمدی دے واسطے تھے جمع ہیں اللہ تبارک و تعالیٰ نے سن جمع ہونے کا موقع دیتا ہے آج اس دے ذریعے دینا ایک بات سمجھانا چاہ رہے ہیں کہ اس کائنات دے اندر جس میرے ویر دی شادی ہے اس میں ایک نصیحت کرنے لگا کہ آپ علیہ السلام نے جب جناب فاطمہ الزہرا دی شادی ہوئی نا نصیحت ہے تو جناب علی نے فرمایا علی زندگی میں تلخ نہ کریں آسانیاں پیدا کریں آسانیاں پیدا کریں اور ویرا پاک محبوب علیہ السلام نے آخری وصیتاں دے وچوں ایک وصیت فرمائی حضور نے فرمایا میرے صحابہ اپنی بیویاں دا خیال رکھنا اپنی بیویاں دا خیال رکھنا ویرا ایک گل کرن دا مقصد یہ ہے اس کو بیان کرن دا مقصد یہ ہے کہ کبھی بھی اس دنیا دے اندر بیویاں نو دکھ نہ دیا کر تیاں نو دکھ نہ دیا کر تو کسی بھی تھی نو دکھ دینے گا نا کہ اللہ جان دے ماپے خون دے آنسو روندے کہ اس کائنات دے اندر اگر دنیا والوں نے پریشان کرے گا نا کہ اللہ تبارک و تعالیٰ تینوں سکھی نصیب نہیں کرے گا میں تینوں دساں تیاں دا کیسا دکھ ہویا کردا ہے آخری بات کراں تے جناب شفیق صاحب نو موقع دئیے
کہ آدھرا مسلمان عرضے کرنا چاہ رہا ہوں میں تینوں حضور دا مقام بتلاواں سرکار مدینہ دی شان بتلاواں اس کائنات دے اندر ابھی عرضے کرنا چاہ رہا ہوں اج اس دنیا دے اندر فرمایا جناب والا میرے پاک نبی دی بیٹی اے تے جناب والا حضور دے بارے فرمایا اج گل دسنا چاہ رہا ہوں بیٹیاں دے بارے گل دسنا چاہ رہا ہوں میرے پاک نبی ایک غزوے تو فارغ ہوئے نہیں میرے پاک نبی دے صحابہ آئے نہیں اے تے سرکار مدینہ دے صحابہ آئے نہیں اج سرکار دے کول عرض کر دے نہیں آقا مال غنیمت لا کے حاضر ہوئے مال غنیمت دے اندر تابع سکے جو آئی ابو العاص نو پکڑ کر کے لے آندا گیا وے ابو العاص نو پکڑ کر کے لے آندا گیا وے سرکار مدینہ اگے بڑھے نہیں میرے پاک نبی ابو العاص دے کولوں پوچھی جا رہا نہیں اے ابو العاص تیرے کول اگر مال غنیمت دے اندر کوئی چیز ہے تو عطا کروں تاکہ تانوں آزاد کیتا جاوے ابو العاص فرمان لگا آقا کول کچھ نہیں کول کوئی چیز نہیں ہے میرے پاک محبوب دی انہاں باتاں دی خبراں او سیدہ زینب نو پہنچ جاندیاں نے اور مکے دے اندر اتنی باتاں دیا خبراں پہنچ جاندیاں نہیں میرے سر دا سائیں کیا دی ہو گئی میرے سر دا سائیں میرے بابے دا کیا دی ہو گئی یہ تو سرکار مدینہ دی بیٹی ایک ہار دے کے بھیج دیندیاں نہیں جڑا ہار ماں ختیجہ والا آ رہی میرے پاک محبوب صحابہ دے فرمان ایسا محفل مبارک لگی ہے میرے پاک محبوب بھی بیٹھے نہیں ایسا صحابہ کرام بھی بیٹھے نہیں میرے پاک محبوب دے سامنے ایسا قاصد نے ہار بیچ کی تئی سرکار مدینہ دیا اکھیاں چاسو آ گئی میرے پاک محبوب رون لگ پئی ادھر غلام عرض کر دے آقا کو غم دیاں خبراں نہیں کوئی غم دیاں خبراں نہیں میرے پاک نبی فرمایا اور میرے صحابہ ہار تا میری ختیجہ دا آج میرے پاک نبی نو اما جان ختیجہ دیا جدائیاں یاد آ گئیاں نے اما جان ختیجہ دیا جدائیاں یاد آ گئیاں تو میرے پاک نبی نے فرمایا میرے صحابہ اگر تادیاں اجازتاں ہون تے ہار بھی واپس دے دیاں تے ابو العاص بھی آزاد کر دیاں تے میرے پاک نبی دے غلام فرمایا تو ہے میرے پاک نبی دے غلام نہیں ادھر عرض کر دے آقا جی میں تواڈیاں مرضیاں نہیں میرے پاک نبی نے فرمایا اے ہار بھی واپس دے دیتا وے تے ابو العاص نو آزاد کر دیتا وے ادھر عرض کرنا چاہ رہا ہوں دسنا ہے چاہ رہا ہوں ادھر میرے پاک نبی نے ایک وعدہ کیتا ہے ابو العاص دے نال ایک وعدہ کیتا ہے کہ تو مکے جاندے نال نا میری بیٹی نو مدینے دی طرف روانہ کر دی تے جناب ابو العاص نا وعدے دے بڑے پکے سن انہاں جناب والا جناب زینب نو مدینے کی طرف روانہ کردا کہ احبار بن اسود نے صلاح بنا لی کہ آج میں بدلہ اتارا گا اس نے میرے پاک محبوب علیہ السلام دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ ماریا لہذا بہادر باپ دی بہادر بیٹی سن سواری چل دی نا مدینے پاک دے اندر آ گئی تو میرے پاک نبی نا ایسا رون لگتا ہے دیکھ بیٹیاں دے دکھ زارو کتاب نا آکھیاں چو آسو نا ایسا ٹپک ٹپک ڈگ رہے ہیں تے محبوب علیہ السلام نے نا جناب زینب نو سینے پاک دے نال لگایا اور فرمایا میرے صحابہ احبار بن اسود آج زندہ یا مردہ اس نو پکڑ کر کے لے کے آیا تو بہرحال فتح مکہ تے آپ علیہ السلام نے احبار نو بھی معاف کر دیتا اور رحمت اللہ العالمین سی میرا دسنا یہ چاہ رہا ہاں کہ محبوب علیہ السلام نو لوگوں نے پتھر مارے لیکن حضور نے بدلہ نہیں لیا لیکن جب بیٹی دی بات آئی نا تے پاک محبوب علیہ السلام دے خون میں بھی جوش آ گیا اس واسطے آج اس ویر دی نصیحت ہے کہ ویرا اس دنیا دے اندر جویں میرے پاک محبوب علیہ السلام نے فرمایا سی نا جناب علی نو کہ آسانیاں پیدا کریں زندگی دے اندر آسانیاں پیدا کریں اس طرح میری نصیحت ہے اس طرح میری اس بھائی دے اگے نصیحت ہے کہ اپنی زندگی دے اندر آسانیاں پیدا کریں اور اللہ تبارک و تعالی دے کولوں دعا ہے کہ اللہ جو بھی پڑھا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین اصل دے وچ نا کچھ نہ گلا خراب سی الحمدللہ